اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه میرا کریمہ تمام حضرات دا ٹراما اپنی دربار وچ منظور تے مقبول فرما سائیں خضر حیات پپو سائیں دی قبر کو روشن فرما میں پردیسیاں بہاولپور کنو سفر کرتے آیا میری نوکری قبول کر انہیں سجنا دا ٹراون اپنی دربار وچ منظور تے مقبول فرما عالم اسلام دی خیر فرما ملک پاکستان دی خیر فرما حضور دی ساری امت دی خیر فرما اللہم صلی علی محمد مبارک وسلم نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كلا أسألكم عليه أجرا إلا المودة في القربى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف پڑھو چا ایک واری سلام پڑھو چا صلات و سلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیک یا حبیب اللہ توجہ دے سو کربل دے وچ دین بچاون پیرایا ہی پاسے اللہ نگر اللہ واسطے نیڑے تھی ہو منت پہ کرے نا یار ای نہ کرو ای دودھ کیتی بیٹھے وے سڑ نال وانج کیتی بیٹھے وے پرے پرے بیٹھے وے کربل دے وچ دین بچاون پیرایا اللہ ڈھیر دے وی کربل دے وچ دین بچاون پیرایا سونا پیر شبیر آیا سونا پیر شبیر آیا کربل دے وچ دین بچاون پیر آیا سونا پیر شبیر آیا سونا پیر شبیر آیا تقدیر جیویں تقدیر جیویں آزمایا لبیک حسین علایا امتحان وچ نہ گھبرایا تے غازی ویرایا سونا پیر آیا سونا پیر شبیر آیا کربل دے وچ دین بچاون پیر آیا سونا پیر شبیر
ओ नाना सही थै जी इकरार पुठे लाथू रब मंगदा गे मैं देंदा ज्ञान ना कोई इनकार पुठे लाथू ए अकबर है ए गाजी है हिन दर्द हजार पुठे लाथू जहरा दिया मेर झोली दे कुलहार सिंगार पुठे लाथू करबल दे विच दीन बचावन पीराया एक बारी हाथ चाओ एक बारी हाथ चाते पढ़ो हाथ चाते हिलाते पढ़ो करबल दे विच दीन बचावन पीराया सोहना पीर शबीराया जन्नी अकबर بھائی محمد رستم صاحب حافظ محمد اقبال صاحب پوری وستی والے مرلے دے رہن والے سنو میں کیا پیا پڑھدا جھلی اکبر بر جی سینے او سنیا سنا پاک مدینے تھئی سنا بہو غم گینے تے اکھی وچوں نیر آیا सोहना पीर शबीर है टुकड़े हसन दा जानी अली कासिम घोट निशानी टुकड़े हसन दा जानी अली कासिम घोट निशानी मनती असगर वी कुर्बानी ते गल विचू खीराया सोहना पीर शबीराया सोहना पीर शबीराया इठे ज़ैनब दर्द हजारे पाक पाक बीबी दा नौकरे بی بی اما زینب پاک دا نوکرے جڑی عادل دی بھائی وال بھینے صدقے ڈٹھے زینب درد ہزارے ڈٹھے لاشے تیزے پارے ہاں میرے نال بیمارت بڑھ کے اسیر آیا شبیرایا سونا پیر شبیرایا چلی اکبر پر چھی سینے سنیا سگرا پاک مدینے تھئی سگرا بہو غم گین تے اکھی وچو نیرایا شبیرایا سونا پیر شبیرایا ایک دفعہ تبلا ہاتھ چاؤ چا میرے کٹھے پڑھو کربل دے وچ دین بچاون پیرایا ہاتھ چاؤ چا ہاتھ چاؤ چا تھوڑی عزت کربل دے وچ دین بچاون پیرایا شبیرایا سونا پیر شبیرایا ابا میں دو گالی حدیث پاک چوں پیش کرنے نہ ایڈے دی گال نہ اوڈے دی گال سرکار دے فرمان پیش پیا کرنا
سماعت فرماؤ تو ادا ہاں ٹھر پوسی میرا سونا نبی ایک غریب کو بہ ولا تے او جی میں دوست دوست تے بہ ولیں دے حضور بہ ولا تے بسم اللہ تھردے بیٹھو تھوڑے دن پیچھے کر جائے پہلا واقعہ پہلی حدیث پاک چونکہ بھائی محمد رستم کنے میں دو دفعہ پڑھ گیا بسم اللہ اللہ رنگ لوے میروی صاحب بھائی محمد اقبال ہکو حرف میں کو آکھیا ٹیلی فون اچ میرا بھرا بنے تو ضرور آوی میں کہ یار نبی سائیں دے صدقے میں ضرور آسا غریباں دے پروگرام پڑھو تو ہتھوں رنگ لگ دے کہیں معذور دا پروگرام پڑھو تو حضور رنگ لینے اچھا نظرانہ تھوڑا ملے پیسے تھوڑے ملن ونجو جلسے پڑھو آنکھو نبی سی رنگ لا دینا اکی نہیں ڈھیر پیسے آلے پروگرامی مل دین آپ دین دین مک مکالہ میں نہیں ہر کوئی آپ خدمت کریں دے لیکن غریباں دے ویڑے وسیں دے محمد تکڑے تھی تے سنو دل لات سنو سرکار مہولئی بیٹھن غریب کنے پوچھ دے بیٹھن تیری فجر کیویں تھیندی اے تیری ظہر کیویں تھیندی اے عصر کیویں تھیندی اے شام کیویں تھیندی اے عشاء کیویں تھیندی اے نسکارے بھریں دا بیٹھے نسکیاں بھر بھر تے روندا بیٹھے وجدا کوئی دکھ ونڈاون والا ہووے رومن آپے ہووے دے کاکا سائیں تہاڈا نام کیا ہے اللہ بخش اللہ بخش لاڑ میرا بھرا ہے وڈا اللہ کو رنگ لاوے لجپال بندا ہے اللہ کو سلامت رکھے توجہ نال سماعت فرماؤ جدن کوئی دکھ تے درد ونڈاون والا ہووے رومنی آویں دے دکھ سناون دا مزہ آندے جدن سنن والا ہووے میرا اقبال بھرا نبی سی بیٹھے فرمیندن عرض کریں دے آقا دکھی گزر دیئے رات وی دکھی گزر دیئے دین وی دکھا گزر دے غریباں پوری زندگی وچ میں مٹھی چیز کنی کھا سکیا اتنی غریباں اچھا اپنی بھری پنچایت بندہ جتنی غریب ہوئے کنہیں نہ کنہیں مٹھی چیز کھا دیو سس امینہ سی عید تے عید الفطر تے اگے پچھے لیکن انہوں تو الحمدللہ چارے پار خیر دن لیکن نبی دا نوکر بٹھا دے یا رسول اللہ سوڑیوں پوری زندگی میں مٹھی چیز کنی کھا دی آپ فرمے حال مکمل دے شادی تی آئی قبلہ کنی کی تی چاچا غریب سمجھتے رشتہ نہیں لیں دا ماما مسکین سمجھتے رشتہ نہیں لیں دا سوتر بلیں دے کنی ملیر علیں دے کنی سرکار فرمایا وے رومن بند کر جیندہ کوئی نہ ہووے اُدھا وارث میں محمد رسول اللہ صدقہ حضور سیدہ اپنے بھی نور سیدہ سے دی بیٹھا رہا چاہتے
محفل کو رنگ لگ گیا محفل کو رنگ لگ گیا خضر حیات دی محفل سونی پتھی دی آ پپو سائیں اج ایک دمن تیرے سنگتی ساتھی ہے بیٹھ آ پپو سائیں اج ایک دمن تیرے سنگتی ساتھی ہے بیٹھ تیرے کلو ہم رشتے دار رل وسدے حق ہم سہ بیٹھن تیرے سوت گلے مسات سب جو بیٹھن درد ستہ بیٹھن آج تو جو کہنوی محفل بچ یہ لگ دے لوگ پرائے آپ پپو سائیں آج دیکھ دمان جوہر سے محفل برنگ لگے یا کہنا اللہ قبول کرے اللہ قبول کرے تو رومن اللہ قبول کرے توڑے ہنجوں اللہ بزرگو توڑے ہنجوں اللہ قبول کرے نوجوانا اللہ تیرا رومن قبول کرے نبی سہی میں غریب گکی پئی بیٹھن فرمایا کتھا کرے نی رشتہ آج جتھا توں آکھے میں محمد اٹھائی کر رہے ہوں مہربانی مہربانی سہی مہربانی سہی بندہ دوروں آوے تو تو گسے کنال سنی دے دل نہ سنی دے بندے بھامے چاروں میں بندے بھامے چاروں میں پر مدنی دے یار ہوئے اللہ اکبر اللہ اللہ ڈھیر دے بھی اللہ رزق ودھاوی میری دعائی اللہ کہیں دا محتاج نہ کری غور کرو میں عرض پیک کریں نا عرض کریں دے قبلہ غریباں کدہی کدہی میرے گھر اٹا ہوں دے کدہی کدہی کنی ہوں دا کدہی فاقہ ہوں دے کدہی ہوں دے مکان میرا کنی دکان میری کنی دیرہ میرا کنی غریباں کہیں ویلے کوئی روٹی دے دیں دے کہیں ویلے کوئی روٹی دے دیں دے درے رسول اللہ تے آیا بیٹھا آج سائل تے منگتا بڑھ تے آیا بیٹھا حضور فرمائے او درے جڑا ہکوری پینے وال منگن دی ضرورت تھی کہنی رہا دے او جڑا دے دے وال مانگن چھٹ دی نہیں جائے وقت مگو ہے مل دی سکھ ود دی ہے دل ہٹ دی نہیں اے دوپن دو شام عشاء تونی بل پجوے دو پو پھٹ دی نہیں اکرام اسانت پن کھانو سفرج دے دے دی کھٹ دی لنے پال دی ذات پیاری تھیمہ ستے لکھ لکھ باری ہتھ جاؤ لنے پال دی ذات پیاری جبال دی ذات پیاری تھی سسن کے لکھ لکھ واری حضور فرمائے عثمان جی میری جند جان نبی سے فرمائے عثمان آج کوئی مٹھی چیز پکوا عالی شان ای غریب کڑے ابو بکر جی میں در حبر جلدی کر اندھی شادی دے انتظام کروں رالتے
धी आले पासों भी आप थी वन्यू, पुत्र आले पासों भी आप थी। एक गाली बाती थी ना पिन जिब्रील अमीन आ गए, तवज्जो है बाबा नी, जेले सो चुप करवें दे मैदा शे तवज्जो खत्म थी गे, जेले चुप करवें दे अल्लाह तो कुरंग लावे मेरवी से बच्चे जीवनी जित पेरोवी उथई खैरोवी। मेरे पाक नबी फरमाए जिब्रील अमीन नबी दे दरवाजे ते आए, हां ठर पोसी सरकार फरमा कीवें आई, अर्ज करें दे या रसूल अल्लाह जेड़े गरीब दे उतू बाहव लई बैठो हाल बैठे वने दो कल असर वेले ई मर वंजने। माँ प्यो का दुश्मन आखिर मर वंजनी, प्यो माँ का सजना आखिर मर वंजनी आखिर मौत है, हमसाय का दुश्मन हमसाय नाल मुखालफत ना कर मर वंजनी, गरीब नाल जुल्म ना कर आखिर मर वंजनी, यतीम ते तशद्दुद ना कर आखिर मर वंजनी। चार नी वदी कल कहना होसे अगर बंदा करोड़ा पत्ती होवे ते गरीबां ते परचे करवावे टक्के दा कहनी, आखो ओ बंदा लख दे जेड़ा गरीब दी मदद करे ते गरीब को टुकर खवावे। ओ जीवें जींदे होए हजार तेरे अज हमरा ही लिखा बस लगती गंढ खोल लिखा शौक तेरे अज सखनी गल चोल लिखा। नारे तकबीर तकबीर, नारे रिसालत रिसालत, नारे खिलाफत खिलाफत, नारे हैदरी शान मुस्तफा मकाम मुस्तफा, उलमाए हक अहले सुन्नत अल्लामा कारी अब्दुल गफ्फार सईदी साहब। मेरा रुस्तम भरा नबी सिंह गरीब को आदे बैठे, तेरी शादी करे नू आज कोई ना कोई तक मिठी चीज भी मैं नबी इंतजाम करवे ना तू खुश थी, और पैगाम आ गए सही कल ही मर वजने, सरकार फरमाए साहबा शादी आज करनी, शादी आज करनी है, मिठी चीज भी आज नेमनी है। एक कहीं पीर दा फरमान नहीं, एक कहीं वजीर ते अमीर दा फरमान नहीं, मुहम्मद पाक दी हदीस खड़ा। सरकार फरमाए शादी भी आज करनी है, किबला मेर भी साहब मेरे पाक नबी अलैहि सलाम ने पूछे शादी कित करेनी, या रसूल अल्लाह जज दी बेटी है रात नी मुसल्ले ते गुजरे दिए मुसल्ले सवेर मुसल्ले ते शाम मुसल्ले ते रात मुसल्ले ते लेकिन चाचा देंदा नहीं, ओ हसन दी मलका है मैं को जा मेरा काला रंगे। सरकार ने फरमाया जल्दी करो मेरे वो गुलाम को सदो, जेड़े वेले गुलाम सामने आए आका फरमाया तेरी बेटी दा रिश्ता मैं मुहम्मद ही गरीब को दीती बैठा। या रसूल अल्लाह तुसा मालिक हो सुना ए मेरी हिक धीए अगर मेरे दा धीरी हो मैं ना जे कुड़े में आ कैं पुछने तेरे कनू
تو مالک ہیں۔ حضور نے فرمایا شادی دا انتظام کر، ونج اپنی بیٹی کو دلہن بڑا، اپنی بیٹی کو دلہن بڑوا، عورتوں کو آگ تیاری کراویں۔ صحابہ کو فرمائے غریب دی تیاری کراؤ، آقا برات دے نال ویندے پن، سٹیج کنو آخری بندے تک توجہ، آقا برات نال پے ویندن، حضور برنات گھنن، مکان کرائے تے نہیں بلکہ حضور منگتے مکان لیتے، عرضی طور تے غلام کنو مکان گھنتے دیتے۔ سرکار فرمائے ونجو اے مٹھی چیزے وے، تو بھی کھا تیری بیوی بھی کھاوے، پورے گھر دے لوگ کھاو۔ جڑے ویلے مٹھی چیز ہی پہنچ گئی ہے، آکو کنوار بھی اپنے گھر پہنچ گئی ہے، آکو مسلح وچ گئے، بیوی بھی مسلح تے بیٹھی ہے، مرد بھی مسلح تے بیٹھے، ارمانے اج سنگار دی خاطر ساری دھی غسل نہیں کریں دی، مطا میرا سنگار مک ونجے، آکو گھوٹ غسل نہیں کریں دا، مطا میرا میک اب ختم تھی ونجے۔ ایو جے بندے کو نبی متھے نہیں لاؤنا، ایو جی عورت کو میرے نبی متھے نہیں لاؤنا۔ آنکھو بی بی او چنگی ہیں جو شادی والی رات مسلح تے قرآن ہی پڑھ دی بیٹھی ہوئے، محمد فرمان ہی پڑھ دی بیٹھی ہوئے۔ اجاں توارے دیہات تے کرم ہے، شہرچ تری تری ہزار دا میک اپ تھی دے، تری تری ہزار دا، تری تری ہزار دا میک اپ۔ اللہ بچاوے، پتہ نہیں امت تا سونے نبی دی ہیں، کم کیڑے ودے کرنے۔ توجہ نال سماعت فرماؤ، اللہ بچایا جوہر صاحب، اللہ مدینہ دکھاوی ای جملے تے توجہ کر، تیرا جگر ٹھرپو سے۔ محمد اقبال، حافظ محمد اقبال ممرا صاحب، جملہ بڑا مٹھا ہے۔ میرے پاک نبی علیہ السلام نے زہر دے ٹائم ایک غلام کو بھیجے، ای جملے تے اچھا بلائے، فرما جڑے غلام دی شادی کی دیئے سے آج زہر کنو لاتے اثر تک ہوں دے دروازے تے کھڑ، اندرو رومن دی آواز آوے تمہیں کڑسی، مسکرامن دی آواز آوے تمہیں کڑسی، آقا کو تا پتہ آئینے مر ونجنے، توجہ، آقا کو پتہ آئینے مر ونجنے، جبریل امین آنکھ گے جو انہیں مر ونجنے، لوح محفوظ تو دیکھتے آئے، غلام واپس والے، یا رسول اللہ، ان گھر دے وچ رومن دی آواز کہنی، میں اثر تک کھڑا رہیاں، زہر کنو اثر تک کھڑا رہیاں، سرکار دا غلام واپس والا ہے، لیکن جیڑے ویلے رات دا عبادت میں ٹھک کریں دا، ہاں ایک فقیر ہے دروازہ کھڑکا ہے، وہ گھوٹا اللہ لمبی عمر دے وی، میرے بال بکھے بیٹھن، وہ مٹھی چیز چاہتے اللہ دے نام دے دے چھوڑیے سے، وہ مٹھی چیز چاہتے اللہ دے لڑھے رے وی، مٹھی چیز چاہتے اللہ دے نام دے دے چھوڑیے سے، فقیرہ دے اللہ کرے جوانی امانے، اللہ خضری عمر دے وی، خضر دی حیاتی ہووی، فقیر دعا منگتے چل گئے، اللہ دی عزت دی قسمیں، جلے غلام ہے میرے نبی مسلوی چھاتے دعا بنگیے، بے نیازہ تو سب فرمایا ہاں زہر دے بعد مروے سی، جبریل امین آگے، لیکن او بندہ مویا تکینی، او بندہ فوت تکینی تھیا، اللہ فرمایا محبوبہ جڑی مٹھی چیز پکواتے بھیجوئی ہاوی، او خدا دے نا تے دیتیے، میں رب کو لمبی عمر عطا فرما جو، مٹھا مدنی رب دا نورے، مٹھا مدنی رب دا نورے، آیا بشیر ایس ضرورے، آیا بشیر ایس ضرورے، بس پئی ہے خلقت ساری، بس پئی ہے خلقت ساری، وجہ تھی دماغ قصورا، جائیں جاتے جنات دہورا، جائیں جاتے جنات دہورا،
हसन हुसैन सवारी इयो शेर वाला पढ़ जेंदा सदका खा तू पिन दे हथ विच जुल्फां घिंदे हसन हुसैन सवारी किते हसन हुसैन सवारी थीमा सदके लख लख वारी थीमा सदके लख लख वारी अजर हयात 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 एक खिजर हयात दी निशानी है ए उंदा पुत्र है मासूम है अब्बा टर गए मासूम दा अब्बा टर गए अल्लाह इकु हाफिज कुरान बड़े से इकु आलम में बा अमल बड़े से सदका हुसैन दा कदी दुआ रद्द नहीं थई बीबी बतूल दा वास्ते ही बच्चे कुरंगला दुआ मंगो यतीम दी खैर होवे तवज्जो करो मैं क्या प्यार करेना मेरे पाक नबी अलैहि सलातो वसलाम अर्ज कीते बेनियाजा जिब्रील ने आखे मर वंजने लेकिन बंदे बंदा फौत तक नहीं थिया जिंदा है मुस्कराहटे आमद रफ्ते रिश्तेदार मिलदे जुलदे पिन अल्लाह फरमा महबूबा जनन मैं रब दा नाम इंदे दरवाजे ते आए ई रब दे नाम दी कदर कीती है मिठी चीज चाते दे दीती है मैं रब ऐलान पे करे ना इकु लंबी उम्र पे दे ना मौत कहना से जेड़ा इतनी प्यार करे दे जे पूरी जिंदगी मिठी चीज कहनी खादी लेकिन वल मैं रब दे नाम ते चाते दे दीती है सहाबा शादी उन टाइम करे ने हन नमाज ना चुके असादी तो जुम्मा गया ते जुम्मा रात ही गई ते हफ्ता ही गया त्रै दिन जो शादी खड़ी है नमाज आ गया नबी दे नौकर उन वेले शादी करेने हन जेड़े वेले नमाज न चुके जुहर तू असर दे दरमियान लंबा वक्त होंदे दो ढाई घंटे दा टाइम होंदे मगरब तू इशा दे बाद टाइम होंदे घंटा डेढ़ घंटा सहाबा उन टाइम शादी करे ने अन जो एक नमाज न घोट दी चुके न कुआर दी चुके ओ जेड़ा नमाज दे वारू है सुभान अल्लाह ऊंची आवाज ना लाके लेकिन एक मैं भाई रुस्तम दे जलसे ते एक गाल पढ़ी है कारी सेब सुनाए कारी सेब तोरे कने पढ़दा पिया ए मैं हाथ बद्दी खणा धीरी कु मोया ना लिखवावी पुत्रा दे ना जायदाद ना करावी मत कब्र कु भा लगी ओ जनन पियो मर वंजे पुत्र जेब फुर लेंदा है कोठी ते कब्जा करेंदा है कार ते कब्जा करेंदा है जनन परदेसन धी कु पता लगे मेरा पियो मर गए रोंदी रोंदी अब्बे दे दरवाजे ते आते अब्बे दे कदमे आले पास मुंह रख दिया दे बाबा तू वेंदा पई मेरे पेके मुक गए तू वेंदा पई मेरे पेके मुक गए खबर नहीं मैं कुभिरा दर ते आवण देवे ना आवण देवे शाला धीदा पोछण ओ कैम रहे धी मंग खैरा लख मोह दिए बण न
ਵਿਹੜੇ ਦੀ ਚੁਣ ਗਲੀਆਂ ਤੇ ਕੱਖ ਬਾਂਦੀ ਏ ਸ਼ਾਹੀਲ ਜਿੱਤੀ ਉਹ ਕਵੜੀ ਜਿਖੜੂ ਸ਼ੋਦੀ ਕਰਨੀ ਵੀ ਅੱਖ ਬਾਂਦੀ ਏ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਜੀਂਦੇ ਪੁੱਤਰ ਤੇਰਾ ਧੀ रख बांधी है पुत्र खान बना दी बख्त सियाणी नहीं नजरी हमें खटड़े दे बीमार पिया भर है पानी नहीं नजरी शाहील भुलाई मौत दी खानी नहीं नजरी जायदाद करई चा पुत्र दे नाम ते कुठी दी मानी नहीं नजरी तवज्जो कर जुत्तियां पालिश कर देवे ते धी कपड़े धो देवे ते धी माल घा पावे ते धी बुहारी देवे ते धी वर्दियां इस्त्री करे ते धी ਧੀ ਘੁੰਮੋਇਆ ਲਿਖਵਾਈ ਖਿਆਲ ਕਰ ਮਰਤਨ ਨਬੀ ਮਿੱਥੇ ਨਾ ਲਾਵੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਹਿਫਿਲ ਵੱਧ ਪੜ ਗਈ ਏ ਕਿਨਾ ਲੋਕਾਂ ਦੇ ਅੱਖੀ ਵਿੱਚ ਹੰਝੂ ਆ ਗਏ ਅੱਲਾ ਬਰਕਤ ਦੇਵੇ ਅੱਲਾ ਜਿਹੜੇ ਰੋਂਦੇ ਬੈਠੇ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੁਰੰਗ ਲਾਵੇ ਸਹਾਬੀ ਰਸੂਲ ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਹੰਝੂ ਕਬੂਲ ਕਰੇ ਸਹਾਬੀ ਰਸੂਲ ਦੀ ਸ਼ਾਦੀ ਥਈ ਏ ਜ਼ੁਹਰ ਨਬੀ ਸਈਂ ਦੇ ਪਿੱਛੋਂ ਅਸਰ ਨਬੀ ਸਈਂ ਦੇ ਪਿੱਛੋਂ ਮਗਰਬ ਨਬੀ ਸਈਂ ਦੇ ਪਿੱਛੋਂ ਇਸ਼ਾ ਨਬੀ ਸਈਂ ਦੇ ਪਿੱਛੋਂ ਆਖੋ ਸੁਹਾਗ ਰਾਤ ਭੁੱਲ ਗਈ ਏ ਮੁਹੰਮਦ ਦਾ ਦੀਦਾਰ ਬੈਠਾ ਕਰਦੇ ਹੈ ਹਾਫਿਜ਼ੇ ਥਰਦੇ ਤੇ ਬੈਠੋ ਸੁਣੋ ਇਹ ਦੇਖੋ ਕਿਵੇਂ ਲਿਆਦਾ ਬੈਠੇ ਨਬੀ ਸਿੰਘ ਦਾ ਚਿਹਰਾ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਏ ਤੇਰੀ ਸ਼ਾਦੀ ਨਹੀਂ ਥਈ ਅੱਜ ਸਹੀ ਥਈ ਏ ਫਰਮਾਇਆ ਘਰ ਨਹੀਂ ਗਿਆ ਸਹੀ ਤੇਰਾ ਦੀਦਾਰ ਛੋੜ ਤੇ ਕਿਉਂ ਵਿਆ ਤੇਰੀ ਜ਼ਿਆਰਤ ਛੋੜ ਤੇ ਕਿਉਂ ਵਿਆ ਆ ਫਰਮਾ ਤੇਰੀ ਸੁਹਾਗ ਰਾਤ ਨਹੀਂ ਤੇਰੀ ਬਰਾਤ ਰਾਤ ਨਹੀਂ ਬਰਾਤ ਆ ਨਹੀਂ ਗਈ ਆ ਗਈ ਏ ਸੋਨਾ ਲੇਕਿਨ ਮੈਂ ਤੈਕੂ ਛੋੜ ਤੇ ਕਿਵੇਂ ਵਿਆ ਅਰਮਾਨ ਏ ਹੁਣ ਕੰਜਰੇ ਦੀ ਖਾਤਰ ਲੋਕ ਸਫ਼ਰ ਕਰੇ ਨੇ ਕੁਰਾਨ ਜਾਲੇ ਵਿੱਚ ਲਾਥੇ ਖੁਸਰੇ ਦੇ ਮੁਜਰੇ ਦੀ ਖਾਤਰ ਪੰਦ ਕਰੇ ਨੇ ਲੇਕਿਨ ਕੁਰਾਨ ਰੋਂਦਾ ਪਏ ਅਜ਼ਾਨ ਮਿਲਦੀ ਪਈ ਏ ਮਸਜਿਦ ਚ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਮਸਜਿਦ ਰੋਂਦੀ ਖੜੀ ਏ ਆਦੀ ਖੜੀ ਅੱਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਮੈਂ ਕੋ ਬਰਬਾਦ ਕੀਤੇ ਤੂੰ ਇਹਨਾਂ ਕੋ ਬਰਬਾਦ ਕਰ ਜਿਹੜੇ ਵਿਹੜੇ ਚ ਕੁਰਾਨ ਕੋ ਸਿਵੀ ਲੱਗੀ ਪਏ ਕੁਰਾਨ ਦੁਆ ਦੇ ਸੀ ਬੋਲੋ ਕੋਈ ਨਾ ਜਾਲੇ ਚ ਰੱਖਣ ਵਾਸਤੇ ਕੁਰਾਨ ਉੱਤੇ ਬੜਾ ਜੋੜ ਤੇ ਰੱਖਣ ਤੇ ਪੰਜ ਪੰਜ ਗਲੇਫ ਵਾਸਤੇ ਕੁਰਾਨ ਆਏ ਜੇ ਕੋ ਠੱਪ ਤੇ ਰੱਖ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ ਕੁਰਾਨ ਆਏ ਪੜ੍ਹੀ ਜਾਣ ਵਾਸਤੇ ਇੱਕ ਪੰਜ ਪੰਜ ਗਿਲਾਫ ਵਲੇਡ ਤੇ ਰੱਖ ਨਾ ਇੱਕ ਉੱਚਾ ਇੱਕ ਸੀਨੇ ਲਾ ਵੱਡੇ ਵੇਲੇ ਧੀ ਕੋ ਆਖ ਪੜ੍ਹੇ ਵੱਡੇ ਵੇਲੇ ਕੋ ਪੁੱਤਰ ਕੋ ਆਖ ਪੜ੍ਹੇ ਆਖੋ ਅੱਲਾਹ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਅਰਮਾਨ ਹੈ ਸ਼ਾਦੀ ਥੀ ਨਹੀਂ ਪਈ ਏ ਲੇਕਿਨ ਕਲਮਾ ਸਿੱਧਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਜਨਾਜ਼ਾ ਪੜ੍ਹੀਂਦਾ ਪਏ ਜਨਾਜ਼ਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਅਰਮਾਨ ਹੈ ਵਾ ਜਵਾਨਾ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਤੇ ਮੇ ਕੋ ਅਰਮਾਨ ਹੈ ਜੇ ਕੋ ਨਮਾਜ਼ ਜਨਾਜ਼ਾ ਹੀ ਨਾ ਆਵੇ اللہ اکبر اللہ اکبر توجہ کرو میں جملہ دیندا پیاں سرکار فرمائے تے کوئی اجازت تے ون تیری بیوی تیرے انتظار بیٹھی کریندی اے او بندہ چلدا چلدا سفر کریندا کریندا اپنے دروازے تے اے دروازہ کھٹکھٹائے سی دروازہ کھل گئے اندر آ گئے اپنے گھر خاندان وچ پیو ماں وچ بھینی بھنا وچ آکو گھر دے اندر آئے جڑے ویلے اپنے کلے کمرے چ اپنی گھر والی دے نال
नाल गए मेरे नाल रहा है आखो घूंघट हटावन लगे रुस्तम भीरा घूंघट हटावन लगे पर्दा ते कपड़ा हटावन लगे जो अपनी घरवाली दी ज़ियारत करा घरवाली दा चेहरा देखा घरवाली को देखा जेड़े वेले घूंघट तू कपड़ा हटावन लगे कन्ने च आवाज पहुंची इस लोगो हजरत बिलाल जोर दी आवाज दीती है ओ लोगो नबी सही को गुलाम दी लोड़े जंग वास्ते बंदियां दी लोड़े आखो घूंघट थई सट दीते तलवार चाते टुरपे बीवी रोते उठिए पिछला दामन पकड़ते आ दिए वे भला थी वी तलवार चाते केड़े प्यावेनी आदे तेरो देखा या मुहम्मद दे दीन दो देखा मेहरबानी से मैं राजी हूँ अल्लाह राजी हो गई मदनी खुदा दाए माहिया ए नात मैं पहली दफा पढ़ता पिया इत्थे ये मैं लिखी भी है अजकल है ते अल्लाह वास्ते तवज्जो देसो ओ घोट वेंदा दे मदनी खुदा दाए माहिया रब दा हबीब है मदनी खुदा दाए माहिया जग दा तबीब है रब सही मन दे तेरी माहिया सादी पाल भाली रब सही मन दे तेरी माहिया जेदा हाथ सरदार सरदारो हाथ चाल वास्ते मदनी खुदा लाए माहिया तेरी पाक जाते सही मन दे तेरी माहिया सादी पाल भाली मदनी खुदा रे माहिया चंदे तत्रोड़े हाथ चाच सुभान अल्लाह उच्चा जेड़ा उच्चा बोले अल्लाह उकु कहीं अदालत च ना रोले जेड़ा उच्चा बोले मदनी खुदा रे माहिया चंदे तत्रोड़े मदनी खुदा लाए माहिया सजदे तमोड़े रब सही मन दे तेरी माहिया सादी पाल भाली हाथ जाओ हाथ पड़ो मदनी खुदा लाए माहिया आवी कबर विच मन दे तेरी माहिया साथी भाल भाली रब सही मन दे तेरी माहिया देखो अगर ही जुमले दी कदर की तो है तुम्हारी कियामत तक कदर थींदी रासी देखो छंडका दे ते बीवी को पहली रात छंडका दे ते हाथ छुड़वाए फरमा तू छोड़ मैं ते को क्या देखा मैं तो मुहम्मद दी खातिर वेंदा पिया अवे तेरी बीवियां तेरी घरवालियां एक दफा तो मेरे देख जा अदे हट वन मुसल्ला विछा दुआ मंग जे मैं वल्ला या मुलाकात थी सी जे मैं ना या दुआ मंग मैं हजूर दे दीन को पसंद आ वन्या मेरी कुर्बानी थी वन्ये मैं अल्लाह को प्यारा थी वन्या अरमाने ओ गुलाम
سارے اجنا سدین تو قربان تھیو ارمان دین روندا ودے تے کو پرواہی کر اذان مل دی اے تے کو ٹائم کہنی ابا سدے تے کو ٹائم کہنی اما سدے تے کو ٹائم کہنی کئی ہمسائے غریب کو دکھ تھی گے تے کو ٹائم کہنی پتہ نہیں ٹائم کڈن مل سی جنا جنازہ چو سے اے میرے ہاتھ بدے کو دیکھو چھنڈ کا دے تے ہاتھ چھڑوا تے ٹر پے حضور علیہ السلام دے کٹھے اج حضور حکو دے دیوینن صحابہ دن قسم قرآن دی آقا گھوٹ دو دے دے ودیان اقبال بھی رات دی محفل کو چار چندر لگن خضر حیات دی قبر روشن پی تھی دیئے منور پی تھی دیئے لیکن جملہ بڑا مٹھا ہے آقا ہو کڑے دے ودن صحابہ دن پتہ نہیں وجہ کیا ہے آج آقا کہیں بے دو نہیں دے دے ہوں گھوٹ دو ود دے دن ول ول ہوں گھوٹ دو دے دن گھوٹ کو سینے وچ تیر لگے کا کا سہیں گھوٹ کو سینے وچ تیر لگے زمین تے ڈٹھے ایڈیاں دا زور لاتے ہتھاں دا زور لاتے گوڈیاں دا زور لاتے آقا دو پیاویں دے ایڈیاں دا زور لاتے آقا دو پیاویں دے دو غلام پچھے میں ایڈے کیوں میں نہیں اکے میرا دلہ دے حضور دے قدم ہوئن حضور دے قدم ہوئن ٹھردے بیٹھو ٹھردے بیٹھو حضور دے قدم ہوئن میرا سر ہوئے میں ہی خاطر پیاوینا نبی سنگ تک پجونیا میں سوہاگ دی رات چھوڑایا ہی محبوب دی خاطر میرا دلہ دے قدم رسول دے ہوئن میرا سر ہوئے تے جند نکل ونجے حضور فرمایا صحابہ ایک نہ پکڑو چھوڑ دیو اے میری خاطر آیا ہاں میں محمد ہی دی خاطر آیا ساڑھے علاقے میں اتھان تو خیر ہے میرے علاقے میں ایک بندے شراب پیتی ہے ماں کو بدھس چاہ پیو کو بدھس چاہ پٹھوں بہی باتے بار سٹے کہیں دے آنکھے لگتے زال دے آنکھے لگتے اتھوں ڈالا لنگے پولیس دا ایس ایچو سپاہی کو آکے ریفل چیون دیکھا اتلے ککر دے تلے وڑا دے نال دھاڑ دھاڑ دی آوازے واقعی دی ایک چٹی ڈاڑی آلا بابا بدھا بیٹھے ایک چٹے والا آلی بی بی بدھی بیٹھی ہے دوہے رو جلدی کر رسیاں کھول رسیاں کھولیں پانی پلائے جلے پچھے نے نا پچھے نے بابا تاکو کائیں بدھے چپ جلے مئی کنو پچھے نے چپ تے مرد جلے دے سامن لگے زال ہولے ہولے نال تھی تے کننے چاہ دیئے میرے پتر دا نان ہنسین تا میں مر میں اللہ تو دھر رون قبول کرے میرے پتر دا نان ہنسین مطا میں مر ونیا وے مطا میرے پتر تے پرچا تھی ونیے میں رات کیویں گدرے میں پتر دے بغیر زندہ نہیں رہ سکتی میں پورے پاکستان تے سنگ رستم دے جلسے وچوی پڑ گیا تو اکوی سنوے دا پیا ماں مارے مارن نانے وے وہ پرچار کرے دی ماں ہے اولاد جگر دا ٹکڑا ہے اظہار کرے دی ماں ہے اے مٹھیاں مولیاں دل عمر گلزار کرے دی ماں ہے ہی میں پیار نہ مل سی و دنیا ویچ وجی میں پیار کرے دی ماں ہے یارو دور دیا وشدیاں قاسد خط بھی پچامن تحریر خط دی پڑھ کے دے او جلدی برکے پامن آکھن نام اللہ دے دیر نہ لاؤ مت جل
جلدی جا دفناویں جدا ویر تک نصیب نہ تھیوے ولک جوگو کرلاں ماما ٹھنڈیاں ساواں جنت دا ہت جاؤ ہت جاؤ جیڑا بندا ماں کو ٹھنڈی چھاون دے جیڑا ماں کو ٹھنڈی چھاون ماں ٹھنڈیاں چھاون جنت دا پرچھاون جگ تے عزت پایا جو ماتیاں نے کتواں ماں ٹھنڈیاں چھاون جنت دا پرچھاواں ماں ممتا ہے ماں شفقت ہے ماں دی شان نرالی ہے اللہ میرے مظہر بھی راک رنگ لاوے تیرے نا کیا میاں اللہ دیتے کو اللہ رنگ لاوے مظہر بھی راک رنگ لاوے ماں ممتا ہے ماں شفقت ہے ماں دی شان نرالی ہے نام محبت دا ماں دوجا ماں دا رتبالی ہے ہریاں نال وفاواں ماں دیاں نیک دعاواں ماں ٹھنڈیاں چھاواں جنت دا پرچھاواں اے جتنی خرچہ کیتی بیٹھو حضور دے نام تے ویلاں کھلیندے بیٹھو اے سارا خرچہ گھٹے جیڑا جملہ میں ہن دیندا پیاں اے جملہ ودھے کیڑا کاکا سیں کاکا اللہ بخش سیں روٹیاں اگر پنج ہوون روٹیاں اگر پنج ہوون تے گھر وچ کھاون والے چھ ہوون ماں آدی اے میں کو بھوک کہنی لگی ہائے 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 سبحان اللہ کئی کئی میرے سجن ہونیاں دے پین تقریر جو مگ گئی سجن ہن آندے پن تقریر اے کئی کئی سجن ایوی ہن ہیلو یار جلے ختم پڑھی جے میں کو کال کری جلے ختم پڑھی جے وال میں کو کال کری میں آساں کئی کئی فون کرن والے بیٹھے ہوسن وہ کاکا ہن آونج دعا منگیندی پئی ہے اللہ اکبر قسمت دی گال ہے بس روٹیاں اگر چھی ہوون تے کھاون والے ست ہوون وت پیو آ دے میکو بھوک کہنی لگی میرے پتر کھاون او جیڑا پیو تے کو کھویں دے ظالما او پیو کو کدی کھیر دتی پیو جو بڈڑا تھی گئے پیو جو ضعیف العمر تھی گئے آکھو کھیر وچیندا کھڑے ایک پا پیو کو نہیں دیندا میرے ہاتھ بدھے کو دیکھو میں پورے ملک چ جملہ پڑھدا ودا جے جتنا شان خدا بخشی پر ادب کریم پیو مادا ہائی مانا راز جو الکماتے صحیح حکم سنایا بھادا دل نازک تھی دن پیو مادے وہ بدبختا بول حیا یدا ہر ویلے شوق روئی رہندی مت پووی کر خدا اللہ تعالی قبول فرماوے فرماوے میرے نال میرے نال میرا پردیسی بھرا ہے اچ شریف کنوائے اچ شریف دا سفر دیکھو